والے ہو یا اللہ حکم میرے نبی دی بارگاہ درود بھی پڑھو سلام بھی پڑھو. رولا مک نہ گیا. اللہ گنڈ دیتی ایمان والے نوں. ستے مجمے نوں بندہ کی سمجھاوے اللہ گنڈ کینوں دتی ہے؟ ایک گھر شادی ہوے پوری دنیا شادی والے گھر ہوے ہمسایا نہ آوے تو نہیں آیا ہو سکا مینوں انہاں گنڈ نہیں دتی. میرے سامنے کالج دے پروفیسر بیٹھے ہو گلاں تسی نہیں سمجھدے بھی جنوں کوئی گنڈ نہ دے وہ جاندا ہے. تانوں کوئی گنڈ نہ دے تسی جاندے ہو. بندے آندے میں کوئی بغیرت ہاں بغیر گنڈ تو چلے جاواں. اللہ آندا میں بھی میرے فرشتے بھی ایمان والے ہو تسی بھی پڑھو. رولا مک گیا. اللہ نے گنڈ ایمان والے نوں دتی ہے بے ایمان نوں اللہ تکلیف دتی نہیں. بے ایمان پڑھنا ہی نہیں. ہاں ایک ونڈ سن لو. ونڈ ایک میں سنا دینا. ساڈے نبی دی کل عمر ہے 63 سال. کنی ٹائم مک گیا ذرا جلدی کہو. میں ذرا گن کے سنا دیا. 12 ربیع الاول شریف تو لے کے تے حضرت امی عائشہ دے حجرے پاک تک 63 سال. دیوبندی بھراواں کولوں پوچھو نبی دی عمر کنی فرماندے 63 سال. میں کیویں اگے 9 ربیع الاول تو لے کے حضرت عائشہ دے حجرے تک 63 سال. بھابیو نبی دی عمر اگے 63 سال. میں کیویں اگے 9 ربیع الاول تو لے کے تے حضرت امی عائشہ دے حجرے تک 63 سال. میں کہ شیعو نبی دی عمر کنی اگے 63 سال. میں کیویں اگے 17 ربیع الاول تو لے کے تے حضرت امی عائشہ دے حجرے تک 63 سال. بریلویو نبی دی عمر اگے 63 سال. میں کہ کیویں اگے 12 ربیع الاول تو لے کے تے حضرت عائشہ دے حجرے تک. تانوں صرف اپنا پتہ ہے مینوں ساریاں ورائٹیاں دا پتہ ہے. 63 سال ٹھیک ہے. ہوں یہی سوال حضرت بابا بلے شاہ تو پوچھ نبی دی عمر کنی ہے؟ بلے شاہ دا مولوی کی آندے نے 63 سال. کتھوں گنتے ہیں؟ آخے حضرت بی بی آمنہ پاک دے حجرے تو تے حضرت عائشہ دے حجرے تے مکاندے نے. فرمایا یہی تے وٹ ہے جڑا مولویاں دا تے فقیراں دا ہے یہ اتوں گنتے ہیں. اسی نبی دی عمر ادوں شروع کرنے ہیں جدو آدم بھی نہیں سی تے اے ہے سی. باقاعدہ بلے شاہ دا ایک شعر ہے وہ فرماندے نے گورے دی نہ بگے دی چنی دی نہ چگے دی بلیا نیت رائی سانو گل سمجھائی آدم تو بھی اگے دی. کل عمر کنی ہے؟ میں ونڈ دی گل پیا کرنا درود دی ایڈی سونی ونڈ کراں گا ایمان تازہ ہو جائے گا. کل عمر ہے 63 سال. 40 سال دی عمر وچ میرے نبی نبوت دا اعلان کیتا. نبی بنیا نہیں. نبی ادوں بنیا جدو کوئی شے نہیں نبی ہے. نبوت دا اعلان کیتا 40 سال دی عمر چ. جدو نبی دی 52 سال دی عمر ہوئی نبی لا مکانہ تے گئے. جدو لا مکانہ تے گئے 50 نمازاں ملیاں 45 معاف تے باقی 5 رہ گئیں. نمازاں کنی عمر چ ملیاں؟ کیا بات ہے ماشاءاللہ. اکھاں کھلیاں تے ستے ہیں. یہ میرا گڈی والا ڈرائیور ہے نا کسی کسی ویلے سوندا میں نہ جاگدا ہے آندا جاگدا حالانکہ ستا ہوندا ہے. کہ مینوں اوتھے پتا بھی بندے دی اکھاں کھلیاں بندے ستے ہوندے نے. میں قیمتی گل پیا کرنا جن تہاڈی چھڈ رہے ہاں. کل عمر 63 سال. 40 سال دی عمر وچ نبوت دا اعلان. 52 سال دی عمر وچ 5 نمازاں ملیاں. 40 سال دی عمر چ اسلام آ گیا. نمازاں 5 نہیں. سا کڈ لو پھر سبحان اللہ کہہ لو پھر اگے چلتے ہیں. 40 سال دی عمر چ اسلام نمازاں 5. میں نماز دا انکار نہیں کیتا جڑیاں 5 پڑھنے ہیں کوئی نہیں سی. نماز ہے سی 5 کوئی نہیں. 40 سال دی عمر چ اسلام آ گیا 5 نمازاں نہیں. نمازاں 5 ملیاں 52 سال دی عمر چ. 40 تو 52 تک گنو تے 12 سال بنتے ہیں. 12 سالاں چ 5 نمازاں. تقریر جاوے مک تے صبح نو تسی مولویاں کول جائیو انہوں پوچھیو اوویں جویں میں پیا دسنا جہڑی مسجد دا ہوے پویں ایتھے ہوے تے کم پویں ایتھے ہوے. انہوں آکھی راتی ساڈا کملا ڈوگر آیا سی تو وہ آندا سی بھی 40 سال دی عمر چ نبوت دا اعلان ہے. آکھے گا ماشاءاللہ یہ تو ٹھیک ہے لکھا ہوا کتابوں میں. انہوں آکھی وہ کہے گا 52 سال دی عمر چلا مکان ہے یہ بھی ماشاءاللہ ٹھیک ہے. یہ صحیح بیان کیا اس نے. انہوں کو بھی آندا سی بھی نمازاں ملیاں 50 تے حضرت موسیٰ دے وسیلے نال بچیاں 5 ہیں یہ بھی ٹھیک ہے. آکھی وہ کملا ڈوگرے آندا سی بھی 40 تو 52 تک گنو تے 12 سال بنتے ہیں. 12 سالاں چ 5 نمازاں کوئی نہیں. حضرت ابو بکر صدیق اکبر بن گیا نمازاں کوئی نہیں. حضرت عمر فاروق اعظم بن گیا نمازاں کوئی نہیں. حضرت عثمان ذی النورین بن گیا نمازاں کوئی نہیں. حضرت علی نو شجاعت دا تاج مل گیا نمازاں کوئی نہیں. 52 سال تک 40 تو 52 تک 12 سال نمازاں کوئی نہیں. صحابہ بن گئے. تے وہ کملا ڈوگر پوچھنا چاہتا سی 12 سال نمازاں تے کوئی نہیں صحابہ کیڑی عبادت کرتے رہے.
ہوں جا تمہیں جواب دے گا ذرا سنو کہ ماشاء اللہ ہمیشہ اختلافات میں نہیں بڑھنا چاہتے، یہ مدرسوں کا مسئلہ ہوتا ہے، یہ خطیب لوگ تو آتے ہیں پیشہ ور ہوتے ہیں، پیسے لے کر چلے جاتے ہیں ماشاء اللہ، تو ہزاروں مصیبتیں کھڑی کر دیتے ہیں، ان کو غلط بیان نہیں کرتا نہیں، بات تو اس نے درست کی، وہ مرے جو درست کی تھی، 12 سال سے ابا کری بات کر دے رہے، مردہ مر جائے گا نہیں دسے گا، ستر کھرکے گا، سر کھرکے گا، انج کرے گا، دسے گا نہیں، یہ نہیں کہ گل کا انہوں پتہ نہیں، مسئلہ وہ ٹھڈ چ یہ پتا ہے، عقیدہ میں اپنے گھر بہ کے بیان کراں گا، مسئلہ اتنے بیان کراں گا، عقیدہ احمد رضا دا سچا ہوئے گا، میرے کو پوچھ 12 سال سے ابا کیڑی عبادت کرتے رہے، میں ایمان دی طاقت نال دساں گا، 12 سال 5 نمازاں کوئی نہیں، صحابہ 2 کم کرتے رہے، یا نبی دے چہرے دی زیارت کرتے رہے، یا محمد تے درود و سلام پڑھتے رہے۔ آخری نقطہ درود دا توجہ رکھنا، میری پوری تقریر تو وزنی نقطہ ہے۔ ایک بندہ حضرت امام جعفر صادق دی بارگاہ چ حاضر ہویا، امام جعفر صادق نو جان دے ہو، یہ 12 اماماں وچوں ایک امام ہے، بندے آندے نے حق دے امام 12، اسی بھی آنے 12 کہ جدو امام 12 نے، امام اعظم نو امام کیوں مانتے ہو، شافعی نو کیوں مانتے ہو، امام احمد بن حنبل نو کیوں مانتے ہو؟ میں کہا حق دے امام کے 12 انہاں نو امام کیوں مانتے ہو؟ میں کہا پویں ساڈا امام شافعی ہے، پویں امام اعظم ہے، پویں امام احمد بن حنبل ہے، جتنے دنیا چ امام نے جویں اسی ماننے ہاں تو من ہی نہیں سکدا، ساڈا عقیدہ کائنات دے سارے امام کٹھے کر مولا حسین دے پیراں دی جتی دی مٹی دا مقابلہ نہیں کر سکدے۔ ساڈا امام اعظم، کسے بندے امام اعظم تو پوچھا تیری عمر کنی؟ آندا 2 سال، انہاں آخیا قبلہ داڑھی چٹی عمر 2 سال، فرمایا میری زندگی دے 2 سال حضرت امام جعفر صادق دی بارگاہ گزرے، او جڑا اہل بیت دی بارگاہ وچ 2 سال گزارے، جب وہ اتنا بڑا امام ہے تو اس بڑے امام دے استاد دا مقام تے شان کی ہوے گا۔ آؤ ذرا نقطہ سنو، کسی بندے حضرت امام جعفر صادق کے سوال کیتا، ہو سکے قبلہ مینوں ایک گل سمجھ نہیں آندی، اماماں دا پوچھ، آندا جدوں نماز پڑھن والا نماز پڑھدا ہے، درود پڑھدا ہے تواڈے نانے تے، نماز اے پڑھدا ہے، درود تواڈے نانے تے پڑھدا ہے، نماز پڑھن والا نماز اپنے واسطے پہ پڑھدا ہے تے درود کدے تے پڑھدا ہے؟ نبی پاک اتے سرکار اتنے پڑھیا جاتا نا، بولو آپ درود کے پڑھنے نبی تے، اس پوچھیا کہ درود پڑھنے والا درود پڑھتا تواڈے نانے تے نماز پڑھدا آپ، یہ نماز پڑھن والے نو کی فائدہ پہنچیا؟ یہ اپنا کوئی ذکر ہی نہیں، تواڈے نانے تے درود پڑھدا ہے۔ امام مسکرا کے آندا اگر آکھیں تے علم نال جواب دیاں، آکھیں تے مثال دے کے گل سمجھا دیاں، آندا جی مثال دے دیو تاکہ دیہاتی بندہ گل سمجھ آ جائے، مثال دینا بھی نبی دی سنت ہے، دین وچ مثال دینا حضور دی، جڑے بندے نہیں مانتے میں منوا لواں گا، میرے نبی نے مثال دیتی ہے، میری اہل بیت کی مثال حضرت نوح کی کشتی کی طرح ہے، آخیا نا، میرا نبی آندا میں تیرے سمجھ وچ نہیں آندا، میرا علی تیرے سمجھ وچ نہیں آندا، میرا حسن تیرے سمجھ وچ نہیں آندا، میرا حسین تیرے سمجھ وچ نہیں آندا، میری بیٹی تیرے سمجھ وچ نہیں آندی، حضرت نوح دی کشتی سمجھ لے، نوح دی کشتی وچ بہن والے بندے سارے چنگے نہیں سی، چنگے بہ گئے پار ہو گئے، پیڑے بہ گئے پار ہو گئے، فرمایا نمازی بہ گئے پار ہو گئے، بے نمازی بہ گئے پار ہو گئے، کتے بہ گئے پار ہو گئے، رچھ بہ گئے پار ہو گئے، سور بہ گئے پار ہو گئے، علماء بول رہے ہیں نوح علیہ السلام دی کشتی دی اندر سور بہ گئے تے پار ہو گئے، فرمایا آل محمد دی مثال حضرت نوح دی کشتی دی طرح، انہاں دا دامن پکڑ لے، جویں حسین دا بیڑا پار ہے نال تیرا بھی پار ہو جائے گا۔ مثال دیتی ہے نا، حضرت امام جعفر صادق آندا مثال دے کے گل سمجھاواں، آندا جی دیو، آپ نے فرمایا مینوں ایک پیالہ لیا خالی، اس خالی پیالہ پیش کیتا، اس جی پیالہ، فرمایا کی ہے پیالہ وچ کی ہے؟ خالی ہے، فرمایا اینوں پانی دا بھر، اس پانی دا بھر لیا، امام آندا اس پیالے نوں سر تے رکھ، انہیں سر تے رکھ لیا، امام آندا تیرے سر تے کی آندا جی پیالہ، وچ کی آندا جی پانی، کنا پانی آندا بھریا ہویا پیالہ، امام آندا اس بھرے ہوئے پیالے وچ تو اور پانی پینا شروع ہو جائے تے پیالے دا پانی کدھر جائے گا؟ آندا امام میرے جسم تے ڈلے گا، امام آندا مینوں اس اللہ دی عزت دی قسم جی دے قبضہ قدرت وچ امام جعفر صادق دی جان ہے، جب کوئی ساڈے منن والا، ساڈے نانے دے منن والا نماز وچ ساڈے نانے تے پڑھدا ہے نا درود، ساڈے نانے دی روح منن والے دے سر تے موجود ہوندی ہے، اللہ دی رحمت واسطی ہے ساڈے نانے اتے، تے نانے دا پیالہ اگے ہی رحمت نال بھریا ہے، نانے دے جسم نالوں رحمت چل کے جب نمازی دے وجود اتے ڈگدی ہے، اللہ نماز پڑھن والے دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما چلدا ہے۔ ایک میں چیک